آپ کے سامنے تشریف لاتے ہیں جناب شیر پنجاب مولانا منظور احمد صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ نحمدہ ونصلی علی رسولہ الکریم، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ حضرات، تساں احباب نے مولانا بشیر احمد خاکی صاحب دا لاجواب اور بے مثال باکمال خطاب سماعت فرمایا ہے، اور دیکھ رہے ہو اسٹیج تے مبلغ اسلام حضرت مولانا بنیامین عابد صاحب حفظہ اللہ تعالی الحمدللہ تشریف فرمانے، اور انہوں دا خطاب لاجواب شروع ہو جائے گا میرے تو بعد، اور کافی سارے علماء کرام الحمدللہ اس عظیم الشان ختم نبوت کانفرنس دے اندر تشریف لے آ رہے ہیں، اور میں حاضری دے اعتبار نال کانفرنس نو دیکھ رہا الحمدللہ ثم الحمدللہ۔ اپنی مثال آپ اور بیگم کوٹ دا علاقہ اور شدرے دا علاقہ الحمدللہ ثم الحمدللہ بے مثال مجمع فضائل صحابہ کانفرنس ہوئے یا ختم نبوت کانفرنس ہوئے، اس سارے علاقے تے اللہ دا بہت بڑا احسان ہے اور بہت بڑی رحمت ہے اور بہت بڑا فضل اور بہت بڑا کرم ہے کہ الحمدللہ لوگ اللہ دے قرآن واسطے اور پاک پیغمبر علیہ السلام دے فرمان واسطے اور صحابہ دے ایمان واسطے اور اولیاء دے احترام واسطے اور شہداء دے پیغام واسطے اور حق واسطے سچ واسطے الحمدللہ ثم الحمدللہ اپنا تن من دھن قربان کرنے واسطے ہما وقت تیار نے۔ اور میرے عزیزوں، میں اس موقع تے یہ بات ضرور کہاں گا، اللہ دے فضل و کرم دے نال اور اس دی مہربانی دے نال اہل حدیث دا کردار، اہل حدیث دیاں قربانیاں اور اہل حدیث دے میرے دوستو ولولے نو اور جذبے نو اور اہل حدیث دی دعوت نو اور اہل حدیث دے پیغام نو اور اہل حدیث دے کام نو اور اہل حدیث دی تحریر نو اور اہل حدیث دی تبلیغ نو اور اہل حدیث دی تقریر نو ہر شخص جیڑا ہے وہ سندا بھی ہے، ہر شخص جیڑا ہے وہ پڑھدا بھی ہے، ہر شخص جیڑا ہے غور کردا بھی ہے، ہر شخص جیڑا ہے سوچدا بھی ہے، ہر شخص جیڑا ہے اپنے دل و دماغ نو میرے دوستو دوڑاندا اور جھنجھوڑدا بھی ہے کہ حق کدے کولے، سچ کدے کولے، صداقت کدے کولے، عزت کدے کولے، دین کدے کولے اور شرافت کدے کولے، ایمان کدے کولے، اسلام کدے کولے۔ الحمدللہ ثم الحمدللہ اہل حدیثوں، اس بات تے راضی ہو جاؤ کہ رب دی الوہیت دے تسی وفادار ہو اور محمد عربی دی ختم نبوت دے تسی پہرے دار ہو۔ الحمدللہ۔ اور میرے عزیزوں، میں تساں حضرات دا بہت زیادہ شکر گزار ہاں، باوجود اس بات دے بڑا لمبا سفر میں کیتا ہے اور میرے دل دے اندر بات آئی میں اپنے علاقے دی کانفرنس اور بے مثال کانفرنس دے اندر حاضری دیاں۔ کل جمعہ گجرانوالا شہر دے اندر پڑھا کے میرے دوستو ٹیکس لے تو اگے علامہ شیخ زبیر علی زئی رحمت اللہ علیہ دے علاقے حضروں دے اندر پروگرام
الحمدللہ لمبا سفر کر کے میں تہاڈی خدمت دے اندر حاضر ہویا اور میں سمجھنا میں کوئی احسان نہیں کیتا، اور میرے دوستو میں اپنے اتے اپنے مالک دا انعام سمجھنا وا، بہت بڑا احسان سمجھنا، اس دی رحمت، اس دا فضل اور اس دا کرم سمجھنا، اور تسی بھی اللہ دا شکریہ ادا کرو جس مالک نے سانو صدیق دی صداقت واسطے، فاروق دی عدالت واسطے، عثمان دے ایمان واسطے، علی دی شجاعت واسطے، بلال دی اذان واسطے، مصطفیٰ دے نظام واسطے، اپنے قرآن واسطے، پاک پیغمبر علیہ السلام دی ختم نبوت واسطے اس جگہ تے جمع فرمایا ہے، اور انشاءاللہ اسی دعوت دینے لوگوں نو ساڈے جلسے دے اندر آؤ، آ کے بیٹھو، آ کے سنو، بلکہ اسی کہنے ساڈے مگر فجر دی نماز، ظہر دی نماز، عصر دی نماز، مغرب دی نماز، عشاء دی نماز پڑھو، اور ساڈے مگر آ کے جمعہ پڑھو۔ اگر کسے کول نہ ٹائم ہوئے چل دیا اہل حدیث کسے دا جنازہ پڑھا رہا ہوئے، اہل حدیث دے مگر آ کے جنازہ ہی پڑھ لو، پھر آپ فیصلہ کر لو کہ جڑے مردیاں دے اتنے خیر خواہ نے اور زندیاں دے کتنے خیر خواہ ہون گے۔ اس وجہ تو مسلک اہل حدیث بڑھتا جا رہا ہے اور بلندیاں دی طرف چڑھتا جا رہا ہے اور چمکتا جا رہا ہے اور دمکتا جا رہا ہے، اور اس وقت تک قیامت نہیں آنی جب تک دنیا وہابی ہو نہیں جانی انشاءاللہ۔ ماشاءاللہ ساڑھے انتہائی قابل عزت اور قابل احترام حضرت مولانا محمد ارشد صاحب بیگم کوٹھی حفظہ اللہ تعالی اور مبلغ اسلام حضرت مولانا قاری عبد المتین اصغر صاحب حفظہ اللہ تعالی الحمدللہ تشریف لے آئے نے، اور تسی دیکھ رہے ہو اسٹیج تے مجاہد اسلام مولانا ارشد یزدانی صاحب تشریف فرمانے، اور مجاہد ملت اسلامیہ مسلک اہل حدیث دے عظیم ترجمان حافظ عطا الرحمان عامر صاحب الحمدللہ دیگر علماء کرام تشریف فرمانے۔ میرے عزیزوں اور بھائیوں، اہل حدیث نے ہر دور دے اندر حق اور سچ دا الحمدللہ اعلان کیتا ہے، حق اور سچ دا لوگاں نو پیغام دیتا ہے، اور کل دی بات ہے جس طرح مولانا بشیر احمد خاکی صاحب حفظہ اللہ تعالی حوالہ دے رہے سن کہ حضرت مولانا پروفیسر طاہر القادری صاحب حفظہ اللہ تعالی، اس واسطے حفظہ اللہ تعالی کہہ رہے ہاں کہ یار انہیں مولانا ثناء اللہ امرتسری رحمت اللہ علیہ دی عظمت دا اقرار کیتا ہے۔ حضرت مولانا شیخ الاسلام شیر پنجاب مناظر اسلام فاتح قادیان حضرت مولانا ثناء اللہ امرتسری رحمت اللہ علیہ دی عزت اور عظمت دا اقرار بھی کیتا ہے، اور اپنی کتاب دے اندر اظہار بھی کیتا ہے، اور انہوں نے بارے حقیقت دا پرچار بھی کیتا ہے۔ اہل حدیثوں اس بات پہ خوش ہو جاؤ، اہل حدیثوں اس بات پہ راضی ہو جاؤ، اہل حدیثوں اللہ کا شکریہ ادا کرو، اہل حدیثوں اللہ کی تعریف زیادہ کیا کرو، اہل حدیثوں نبی علیہ السلام کی ذات گرامی پہ کثرت سے درود پاک پڑھا کرو، جو تمہیں گستاخ کہتے ہیں وہ بھی تمہاری عظمت کا اعتراف کر رہے ہیں، اور میں یہاں پہ اعلان کرتا ہوں اللہ جس طاہر القادری نے اتنی صداقت کو بیان کر دیا ہے، تم مرنے سے پہلے پہلے اسے وہابی بنا دے۔ اوہ آمین تے کہو۔ او دوستو اور بزرگوں، اللہ نے فضل و کرم دے نال ساڈا اہل حدیثاں دا کتنا بڑا اعزاز ہے، اور ساڈے واسطے کتنا بڑا کامیابی دا راز ہے، اور ساڈے واسطے کتنا بڑا کامیابی دا تاج ہے۔ الحمدللہ
सुम्मा अल्हम्दुलिल्लाह। लोग इस बात का इकरार पे कर दे रहे और लोग इस बात का इजहार पे कर दे रहे और लोग इस बात का प्रचार पे कर दे रहे कि अहले हदीस का खत्मे नबूवत दे सिलसिले दे अंदर बड़ा किरदार है। सारे मिलके कह दियो अल्हम्दुलिल्लाह। हजरात तवज्जो फरमाना, मैं जी बात थोड़े गोश गुजार करना चाहना। मेरे अजीजों, जदों मौलाना सनाउल्लाह अमृतसरी, सारे मिलके कहो रहमतुल्लाह अलैह, जदों मुबाले दा चैलेंज कबूल कर लिया मौलाना सनाउल्लाह अमृतसरी रहमतुल्लाह अलैह ने, मिर्ज़ा गुलाम अहमद कादियानी ने जरा मुबाले दा चैलेंज किया, मौलाना ने कबूल कर लिया। और मौलाना साहब दा ईमान देखो और जज्बा देखो और यकीन देखो और अकीदा देखो और जुरत देखो और बहादुरी देखो और किस कदर तवक्कल और भरोसा और रब दे कुरान ते कितना ईमान और नबी अलैहिस्सलाम दी खत्मे नबूवत ते कितना ईमान। हजरत सनाउल्लाह अमृतसरी रहमतुल्लाह अलैह मुबाले दा चैलेंज कबूल करन दे बाद बीमार हो गए। मौलाना साहब नूं एक हस्पताल दे अंदर दाखिल कर दिता गया और उस हस्पताल दा डॉक्टर मिर्ज़ई सी। साथी कहने लगे हजरत इथों चले जाना चाहिए, किते जहर दा टीका डॉक्टर ना लगा दे। खत्मे नबूवत दा मसला है, ईमान दा मसला है, इस्लाम दा मसला है, कुरान दा मसला है, ईमान दा मसला है। मौलाना दे अल्फाज सुनना, हजरत अमृतसरी रहमतुल्लाह अलैह दे अल्फाज सुनना। आप फरमाते ने इसे हस्पताल विचों इलाज करवाना है, मैनू किते ना लैके जाया जे, इथों ही इलाज करवाना है। अगर डॉक्टर जहर दा टीका भी सनाउल्लाह नू लगाएगा, अल्लाह मिर्जे तो पहला सनाउल्लाह नू मौत नहीं देगा। इस वास्ते मैनू रब दे कुरान ते जिस तरह यकीन है, मुहम्मद अरबी दी खत्मे नबूवत ते उस तरह यकीन है। मेरे दोस्तों, खत्मे नबूवत का मसला होए, अहले हदीस का किरदार है, अजमत सहाबा का मसला होए, अहले हदीस का किरदार है, निफाज़े इस्लाम का मसला होए, अहले हदीस का नुमाया किरदार है। और सुनो, सिद्दीक़ अकबर की सदाकत का मसला होए, फारूक आजम दी अदालत का मसला होए, उस्मान गनी दी सखावत का मसला होए, अली उल मुर्तज़ा दी शुजाअत का मसला होए, हसन हुसैन दी शहादत का मसला होए, सहाबा इकराम दियां कुर्बानियां का मसला होए, अहले हदीस का किरदार नुमाया है। और इंशाअल्लाह ताला मैं बकौल अल्लामा शहीद के एक अल्फाज, उनके ये अल्फाज आपके गोश गुजार करना चाहता हूं। वो दिन आने वाला है कि पाकिस्तान की फिजाओं में कुरान और सुन्नत का परचम लहराने वाला है इंशाअल्लाह। सब कहो इंशाअल्लाह। और लोगों, अल्लामा शहीद रहमतुल्लाह अलैह ने खत्मे नबूवत का तज़किरा करते हुए ये बात फरमाई कि लोगों, चंदियोट की कॉन्फ्रेंस में उन्होंने ये अल्फाज कहे कि लोगों, पाक पैगंबर अलैहिस्सलाम के बारे में अहले हदीस का अकीदा सुनो। नबी अलैहिस्सलाम के बारे में अहले हदीस का ऐलान सुनो। हमारा ये अकीदा है कि जो बात रब्बे कायनात ने इमामे कायनात के लिए कह दी है, वो किसी और के लिए हो सकती ही नहीं है। और उन्होंने अपने अक्सर खिताबात में कहा, मदीने वाले की जात भी आखिरी है, और बुलंद आवाज से कहो, मदीने वाले की बात भी, आपकी जात भी आखिरी है। और बुलंद आवाज से बोलो, आपकी बात भी आखिरी है। और मेरे अजीजों, मैं अपने अकाबरीन, मेहमानाने खुसूसी, मेहमानाने गिरामी, इन्हां दी मौजूदगी दे अंदर और तुहाडे जैसे मुअज़्ज़ज़ सामईन इकराम
دے سامنے اے بات کہنا چاہنا وا اللہ دے فضل و کرم نال جب تک میں کیے جب تک میں کائے جب تک زمین جب تک سمائے جب تک ارض و سما دا نظام قائم تے دائم رہے گا گلستانہ چ گل نے چمنستانہ پھول نے بلبلا چہکدیاں نے کلیاں مہکدیاں نے جب تک مشرق ہے جب تک مغرب ہے جب تک شمال ہے جب تک جنوب ہے اللہ بندے پیدا کرتا رہے گا جڑے بندے رب دی زمین تے اے کہندے رہن گے کہ لوگوں ایتھے اگر مرضی چلے گی رب ذوالجلال دی چلے گی اگر ختم نبوت چلے گی تے آمنہ دے لال دی چلے گی حضرات میں جس بات کا تذکرہ کرنا چاہنا زیادہ نہ کر یار نہ تھوڑا نہ زیادہ درمیانہ دی آواز حضرات توجہ میرے پاک پیغمبر علیہ السلام بس شکریہ میرے پاک پیغمبر علیہ السلام دی ختم نبوت اور دیکھو نا ڈاکٹر طاہر القادری صاحب دا یہ جملہ کہنا مولانا ثناء اللہ امرتسری رحمت اللہ علیہ دے بارے پھر میں کیوں نہ کہاں آج دے بعد اب بریلویو آج دے بعد اہل حدیث نو بے ادب کہنا چھڑ دیو گستاخ کہنا چھڑ دیو زبان چلانی چھڑ دیو فتوے لگانے چھڑ دیو ساڈے خلاف تقریراں چھڑ دیو ساڈے خلاف تحریراں چھڑ دیو ساڈے خلاف اس طرح دی تیر اندازی اور بہتان بازی الزام تراشی ختم کر دیو اپنے طاہر القادری صاحب دے جملے تے غور کر لو اجے تے طاہر القادری صاحب نے منے ہیں ایک وقت آئے گا سارے دیوبندی سارے بریلوی سارے شیعہ یہ گل کہنتے مجبور ہو جان گے اس ملک دے اندر نہ فقہ شافی آئے گی نہ حنبلی آئے گی نہ حنفی آئے گی نہ مالکی آئے گی نہ جعفری آئے گی سارے کہنتے مجبور ہو جان گے ایتھے آئے گا رب دا سچا قرآن آئے گا محمد دا میٹھا فرمان آئے گا انشاءاللہ انشاءاللہ کہیں گے سارے کہو انشاءاللہ تمہیں پتا نا ڈاکٹر طاہر القادری صاحب نے بیبیاں نال لے لیا بندے نال لے لے اسلام آباد چلے گئے ریاست سیاست نہیں ریاست بچاؤ سیال دا موسم پالا بڑا کئی بیبیاں بیچاریاں بیمار ہو گئی وہ آپس ہی گلاں کرن نہیں بھین پتہ نہیں ریاست بچنی ہے کہ نہیں سکینہ نہیں بچتی رابعہ نہیں بچتی میں تے بیمار ہو گئی میں تے اصلوں بیمار میں تے میری تے میت ہی جائے گی واپس لاہور مولانا صاحب تے آئے نے نا ریاست بچان واسطے اور لوگوں اصل گل یہ سی کہ مولانا صاحب نے اپنا آپ چمکایا اپنے آپ نو چمکان دی کوشش کی تھی اور نمبر بنان دی کوشش کی تھی جیڑا بندہ اپنا آپ چمکائے نمبر بنائے ریاکار بنے ڈرامے باز بنے شوبتا باز بنے اپنا آپ منوائے لوکاں نو کہے میں خطیب بڑا ہاں میں مقرر بڑا ہاں میں واعظ بڑا ہاں میرے کو علم بڑھائے میری جرت بڑی ہے میرے نال لوگ بڑے نے اور میں لیڈر ہاں میں قائد ہاں ربوں نو گرا دیندا ہے ربوں نو بجھا دیندا ہے کہ جیڑا رب دے قرآن نو چمکاندا ہے نبی پاک دے فرمان نو چمکاندا ہے عرش والا اس دا جنازہ مسجد نبوی وچ کرواندا ہے اور قبر او دی عرش والا جنت البقیع چ بنواندا ہے کون آکھے رب نو تو انج نہیں تھے انج کر موسیٰ نو آکھیا پار چل فرعون نو آکھیا ڈوب کے مار کون آکھے رب نو تو انج نہیں تھے انج کر ابو بکر نو آکھیا جنت چل ابو لہب نو آکھیا جہنم ساڑ کون آکھے رب نو تو انج نہیں تھے انج کر علامہ نو آکھیا مدینے چل مرزے نو آکھیا لیٹرینے مار کون آکھے رب نو تو انج نہیں تھے انج کر
اور میں پھر کیوں نہ کہاں پتا جے نا ابو لہب دا جڑا حال ہویا قرآن کہندا ہے تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد۔ میرے دوستو او دا حشر کتنا پیڑا ہویا، ذلیل ہو گیا اور رسوا ہو گیا، تباہ ہو گیا اور برباد ہو گیا۔ تو میں قربان جاواں جنہ نبی پاک علیہ السلام دی ختم نبوت دا اقرار کیتا، سونے دا ادب تے سونے دا احترام کیتا، رب دا قرآن انہوں نے بارے کہہ رہے اولائکا ہم المفلحون۔ قرآن انہوں دے بارے رب کائنات فرما رہے نے ولیکن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم وکرہ الیکم الکفر والفسوق والعصیان اولئک هم الراشدون۔ جنہ مجمع آواز نہیں اچھی کہو، مینوں پھر چڑھ گئی، میں پھر کیوں نہ کہاں، میں قرآن دی آیت تانوں سناواں، پھر تانوں ادا ترجمہ سناواں۔ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم۔ آخیا سونیا تواڈے بعد کوئی نبی نہیں آنا۔ اب مولانا بنیامین عابد صاحب تائیں تے فرمایا کرتے نے نا اگر میرے دوستا تو مینوں کہیں میں نمبردار ہاں تے میں من لواں گا، اگر تو کہیں کہ میں چیئرمین ہاں تے میں من لواں گا، تو کہیں میں جناب ایم پی اے ہاں تے میں من لواں گا، تو کہیں میں ایم این اے ہاں تے میں من لواں گا، اگر تو کہیں میں جاگیردار ہاں تے میں من لواں گا، میں سرمایہ دار ہاں تے میں من لواں گا، تو کہیں میں ایس ایچ او ہاں میں من لواں گا، تو کہیں میں ڈی سی او تے ڈی پی او ہاں میں من لواں گا، پر اگر کوئی کہیں میں نبیاں تے میں نہیں مندا کیوں؟ رب دا قرآن اعلان پیا کردا ہے وخاتم النبیین۔ بولو مصطفیٰ دے بعد کوئی نبی آنا، اور اسی علامہ دی للکار بن کے، یزدانی دی یلغار بن کے، پھلاں دی مہکار بن کے، حیدر دی تلوار بن کے، کریا کریا، بستی بستی، کوچا کوچا، شہر شہر، نگر نگر اعلان کرتے رہاں گے انشاءاللہ تعالی۔ سردی ہوئے، گرمی ہوئے، سختی ہوئے، نرمی ہوئے، بازار ہوئے، چوک ہوئے، چرستہ ہوئے، مسجد ہوئے، مدرسہ ہوئے، اعلان کرتے رہاں گے جیڑا ختم نبوت دا پروانہ ہے اسی او دے پروانے ہاں، جو ختم نبوت دا دشمن ہے اسی چھوٹے لا دیاں گے، موچھے پا دیاں گے، نانی یاد کرا دیاں گے، تارے وہا دیاں گے، اوے اسی سر من دیاں گے، گٹر ہی تن دیاں گے۔ ادھر سنو کہندا فاضل نوجوان حضرت مولانا منصور احمد صاحب پتر تو نہیں پیا بولدا، اگلے دن نا میرے بڑے پیارے بیٹے اور میرا بڑے ہی فرما بردار پتر اسامہ منصور او دی نانی جان اینج نا آسمان وال منہ کر کے نا تے فرماندے نے اللہ سونے کے دعا کی تھی
کہندے نے میں اپنے مالک سونے نو عرض کرنی ہاں میں تیری امی نہیں بن سکتی میں تیرا ابو نہیں بن سکتی مگر اے اپنے مالک نو میں ضرور عرض کرنی ہاں میرے پتر نو جوان رکھی اور بیلیا تو نہیں پیا بولدا میری ماں دی دعا پہ بول دی ہے۔ اور دوستو اور عزیزو اور میں تھے کیوں نہ یہ بات کہاں اللہ گواہ دے لوگوں سنو اہل حدیث دا کردار اور سنو وہابی دی تعریف میرے دوستاں نے بار بار کیا ہے۔ ایک مجرم تمہیں دکھاتا ہوں جرم اس کے سبھی بتاتا ہوں، دین حق کا وہ شیدائی ہے، موت سے اس کی آشنائی ہے خدا پر فقط نظر اس کی ہے جسارت یہ کس قدر اس کی، مصطفیٰ صرف رہنما اس کے، بادشاہ ہے تبھی خفا اس سے، آگے آگے قدم بڑھاتا ہے، موت کو بھی گلے لگاتا ہے، زیر خنجر بھی حق سناتا ہے، حق کی خاطر وہ سر کٹاتا ہے، سر کٹانا ہے زندگی اس کی ہے، یہی ایک بندگی اس کی، ایک سیلاب ہے جو کہ نہیں رکتا، غیر اللہ کے آگے نہیں جھکتا، نہ چور ہے اور نہ شرابی ہے، جرم اس کا ہے کہ وہابی ہے، وہابی کی تعریف یہ ہے رب کے سامنے سر کو جھکانے والا، جہاد کے میدان میں گردن کٹوانے والا، اور وہابی کی تعریف یہ ہے ختم نبوت پہ کٹ مر جانے والا۔ دوستو توجہ فرماؤ، ساڈے اہل حدیث یوتھ فورس دے نوجوان شاہین اور شہباز اور ساڈے برادرم عزیزم محترم مکرم مولانا محمد یونس حیدری صاحب اور دیگر احباب منتظمین، میں سارے آگے اپیل کرانگا اپنی اپنی ڈیوٹیاں سنبھالو، میرے عزیزو رب دا شکریہ ادا کرو، اسی قرآن نال وفا کر رہے ہیں، پاک پیغمبر جناب محمد اچھی آواز نال کہو صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان دے نال الحمدللہ وفا کرنے اب ہے۔ آؤ توجہ فرمانا ذرا، ابراہیم علیہ السلام دے بارے قرآن اعلان پیا کردا ہے، وَاذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم انہو کان صدیقا نبیّا، مالک کائنات نے فرمایا میرے ابراہیم دا تذکرہ کرو، میرے ابراہیم نو یاد کرو، میرے ابراہیم دا واقعہ بیان کرو، علیہ السلام او میرا سچا نبی سی، اللہ فرما دے نے او میرا سچا نبی سی، صدقے جاواں غور کرے آجے ایک اور جگہ تے اللہ پاک نے موسیٰ علیہ السلام دا تذکرہ کیتا، وَاذْكُرْ فِي الْكِتَابِ مُوسیٰ إِنَّهُ كَانَ مُخْلَصًا وَكَانَ رَسُولًا نَبِيًّا، خالق کائنات فرمانے نے میرے موسیٰ دا تذکرہ کرو علیہ السلام، او بڑا میرا مخلص بندہ، بڑا میرا مخلص بندہ اور میرا نبی سی، میں صدقے جاواں اللہ سبحانہ و تعالی حضرت اسماعیل علیہ السلام دا تذکرہ پہ کر دینے، وَاذْكُرْ فِي الْكِتَابِ اسماعیل انہو کانا صادق الوعد وکانا رسولا نبیا وکانا یامر اہلہ بالصلاۃ۔ وہاں قرآن تیریاں عظمتاں تو قربان جاواں، اور اگے سنو ذرا حضرت ادریس دے بارے، وَاذْكُرْ فِي الْكِتَابِ ادریس، وَاذْكُرْ فِي الْكِتَابِ ادریس انہو کانا صدیقا نبیّا ورفعناہ مکانا علیّا۔ اور جدو پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی دی واری آئی سننا ذرا، بسم اللہ الرحمن الرحیم، الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک فإن مع العسر یسرا ان مع العسر یسرا فإذا فرغت فانصب وإلی ربک فرغب۔ سبحان اللہ۔
ذرا اچھی آواز نال کہو، ذرا مل کے بولو۔ اور علماء کرام دی موجودگی دے اندر اور مہمانان گرامی دی موجودگی دے اندر تھانوں بلانا چاہنا، اور بیگم کوٹھیو ذرا بول کے وکھا دیا جے، اور محبت پیار دا اظہار کر کے وکھا دیا جے۔ سانوں دسیا زمین آسمان نے سونے نبی دیاں اچیاں۔ اینا مجمع تے آواز نہیں پی ہوندی، او جمیل او مر گیا اٹھ کے نعرہ مار، ایویں تے بیاہ نہیں نہ ہوندا۔ ادھر منہ کر، ادھر منہ کر۔ دعا کرو اللہ جمیل دا بیاہ کر دے حضرات۔ اللہ پاک انہوں انی دیر تک مارے نہ جب تک یہ ٹچو نہ لگ جائے۔ دھیان کریا جے ذرا میرے نال رل کے تساں پڑھنا ہے اور بول کے وکھا دیو، محبت پیار دا مظاہرہ کرو ذرا۔ سانوں دسیا، میں اشارہ کراں گا تساں بولنا ہے، سانوں دسیا زمین آسماناں نے سونے نبی دیاں اچیاں۔ سارا بیگم کوٹ گونج جائے، سونے نبی دیاں اچیاں۔ سارے یار نبی دے نیارے نے، سانو اپنی جان تو پیارے نے، جنہ ختم نبوت تو واریاں جانا نے سونے نبی دیاں اچیاں۔ مل کے ایمانداری نال سونے نبی دیاں اچیاں۔ یہ گل سن والی جے ساڈا پیر سب تو نرالا ہے، سونا کالی کملی والا ہے۔ گواہی دے رہیاں پنج اذاناں نے سونے نبی دیاں اچیاں، سونے نبی دیاں اچیاں۔ سونے نو آخرت رب کلایا ہے، گل سن والی جے نبی سونے نو رب آخرت کلایا ہے، اور نبی نہ کوئی بنایا ہے، اور نبی نہ کوئی بنایا ہے۔ پر نہیں منیا شیطانہ بے ایماناں نے ساڈے نبی دیاں اچیاں۔ آواز نہیں پی ہوندی، ساڈے نبی دیاں اچیاں شاناں نے۔ یہ گل سنو پروانیو، سونا مکہ شہر نرالا ہے، پیدا ہویا جتھے کملی والا ہے، پیدا ہویا جتھے کملی والا ہے۔ اوتھوں نکلن سونے دیاں کاناں نے سونے نبی دیاں اچیاں۔ سونا مدی شہر، سونا پیارا شہر مدینہ ہے، رحمت برکت والا خزینہ ہے۔ چھاواں کیتیاں ہائے ہائے چھاواں کیتیاں درود سلاماں نے سونے نبی دیاں اچیاں۔ مالکا میں تیری ذات تو صدقے جا قربان جاواں، پھر میں کیوں نہ کہواں۔ سنو سجنوں اس جہان اندر تے رب کئی پسار تائی، قسم دے پھل پھل کر پیدا نال قدرتاں خوب سنوار دائی۔ او مالک مختار ہے مرضیاں دا، کسے ڈوب داتے کسے تار ردائی، قادیانی بیمان شیطان تائیں وچ لیٹرین دے مار دائی۔ لوگوں سنو، مالک دے فیصلے ویکھو، مالک دیاں عظمتاں تے میں قربان جاواں۔ میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک نے فرمایا، نبی اللہ دا جتھے فوت ہوندا ہے اوتھے ہی دفن کیتا جاندا ہے۔ اور جے تسی نبی ماندے سو اے نبی ہے، پھر مرزائیو پھر تانوں لیٹرین وچ دفن کرنا چاہیدا سی۔ توبہ کر لو، اجے بھی ڈر جو رب کولوں، آ جاؤ قرآن وال،
आ जाओ पाक पैगंबर जनाब मोहम्मद। और आवाज नहीं तुहाडी आ रही, गूंज पा दियो मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे फरमान वाला आ जाओ। रब्बे कायनात ने फैसला कर दिता है, मालिक ने फैसला कर लिया है, मैं सोने नबी दे बाद कोई नबी पैदा नहीं करना। रब ने फैसला कर लिया है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम जी जाते ग्रामी दे बाद मालिक कायनात ने फैसला कर लिया कि कोई नबी नहीं आना। और तुहानू पता है हजरत मौलाना अल्लामा हबीबुर रहमान यज़दानी, सारे कहो रहमतुल्लाह। अल्लाह यज़दानी साहब दी कबर नू जन्नत दा बाग बना दे। एक दुआ और करो सारे मिलके, जानशीन यज़दानी शहीद रहमतुल्लाह अलैह मुबल्लिगे इस्लाम और खतीब पाकिस्तान और तर्जमान मसलक अहले हदीस हजरत मौलाना कारी मोहम्मद हनीफ रब्बानी साहब हफिज़हुल्लाह ताला, उन्होंने दुआ फरमा दियो अल्लाह उन्होंने मुकम्मल सेहत कामिला आजला अता फरमाए। अल्लाह पाक उन्होंने शिफाए कामिला आजला अता फरमाए। अल्लाह रब्बानी साहब नू सेहते कामिला आजला नाफिया अता फरमा दे। मालिक कायनात ने फैसला कर दिता है कि पाक पैगंबर अलैहिस्सलाम जी जाते ग्रामी दे बाद कोई नबी नहीं आना। अल्लाह ने मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम नू आखिरी नबी बनाया, आप नू आखिरी नबी बनाया है। और यज़दानी शहीद रहमतुल्लाह अलैह ने मेरे दोस्तों चिनियोड़ के अंदर जदों कुरान पाक दी आयत पढ़ी, एक तराबती सातो वन शक्कल कमर, पाक पैगंबर अलैहिस्सलाम दे आ जान दे बाद रब्बे कायनात ने क़यामत दा तज़किरा कीता है। पाक पैगंबर अलैहिस्सलाम दे आ जान दे बाद रब्बे कायनात ने क़यामत दा तज़किरा कीता है। रब दसना की चाहते ने कि मेरे मुस्तफा अलैहिस्सलाम दे आ जान दे बाद कोई नबी नहीं आएगा, कोई पैगंबर नहीं आएगा, कोई रसूल नहीं आएगा। और सारे बोलो बेगम कोठियो, क़यामत आ सकती है पर बोलो कोई नबी आ सकदा, क़यामत आ सकती है। रब ने किसे नबी नू खिलाना, रब ने कोई और नबी बनाना। और इसे वास्ते मैं क्या ए गुलाम अहमद कादियानी दे बारे में आखिया, मैं फिर मैनू आ गया गुस्सा, मैं आखिया मिर्जे कीता नबूवत दा झूठा दावा, मिर्जे कीता नबूवत दा झूठा दावा, की फर्क इस्लाम नू पै गया है। जेकर गालड़ खजूर ते चढ़ जावे केड़ा दरख्त नू पुट के लै गया है। मिर्जे नहीं कुरान हदीस मन्नी, मिर्जे नहीं कुरान हदीस मन्नी, केड़ा पहाड़ साडे ते टह गया है। जेकर कुत्ता कपा विचों लंघ जावे केड़ी रजाई बना के लै गया है। जेकर कुत्ता कपा विचों लंघ जावे केड़ी रजाई बना के लै गया है। और लोगों सुनो, असी अल्लाह दे फजलो करम दे नाल ये दावत देंदे रहांगे। मेरे मुस्तफा इतना शांत मकाम लेके आए, बल जोहा दा चेहरा लेके आए, बल लैल दियां कालियां जुल्फा लेके आए, बल फजर दे दंद लेके आए, बल कलम दा तलवार जिया नख लेके आए, वमा रमैता इद रमैता दे हथ लेके आए, मा जागल बसरो वमा तगा दी अख लेके आए, कद नरा तकल्लुबा वजह का फिस समा दी पेशानी लेके आए, मा यंते को अनिल हवा दी जुबान लेके आए। अबू बकर दा आका बन के आए, फारूक आजम दा आका बन के आए, उस्मान गनी दा आका बन के आए, हैदर करार दा आका बन के आए, तलहा ते जुबैर दा आका बन के आए, साद ते सईद दा आका बन के आए। मैं सदके जावां पाक पैगंबर अलैहिस्सलाम नफीस तरीन बन के आए, अजीम बन के आए, हुसैन बन के आए, बेमिसाल बाकमाल लाजवाब सारी दुनिया दे नवाब बन के आए। मैं सदके जावां हिदायत दा नूर बन के आए, वहाबियां दे दिलां दा सरूर बन के आए। पढ़ो मिलके कारी शहीदुल्लाह शहीद साहब मुहिब्बे कुरान और माहिर कुरान और जीनतुल कुर्रा फखरुल कुर्रा कारी सईदुल्लाह सईद साहब हफिज़हुल्लाह ताला स्टेज दा संगार
اور اسٹیج دی بہار میرے دوستو قرآن دے کاری اللہ پاک انہاں دی زندگی دراز کرے اچھی آمین ساڈے علماء جدو بیان کردے نے الحمدللہ ٹھنڈ پہ جاندی ہے کاری قرآن پڑھتے نے الحمدللہ سرور آ جاندہ ہے آؤ دوستو ساڈے مسلک دے جس وقت شعراء جڑے نے وہ نعت پڑھتے نے تے دل نو قرار آ جاندہ ہے دل باغ باغ ہو جاندہ ہے آؤ جڑی بات تواڈے گوش گزار کرنا چاہنا میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک نو رب نے کتنا مقام عطا فرمایا اور ایسے سونے مصطفیٰ جنہاں دے بارے قرآن کہندا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا وداعیا الی اللہ باذنہ و سراجا منیرا آؤ تانوں ترجمہ سناواں دل لگدا محمد دے پیراں دے وچ صلی اللہ علیہ وآلہ وسلم تے بڑی پیاری بات بابا جی کر گئے فرماندے نے میں تے قال اللہ قال الرسول منیا میں تے قال اللہ قال الرسول منیا شرک و بدعت والے بت نو میں ہتھی پنیا شر چھڈ کے تے حصہ لیا خیراں دے وچ دل لگدا محمد دے پیراں دے وچ صلی اللہ علیہ وآلہ وسلم تے بابا جی رحمت اللہ علیہ بڑی پیاری بات کر گئے میرا پیر سچا جگدائے پیر سجنا میرا پیر سچا جگدائے پیر سجنا جدے نام نے کلیجا دیتا چیر سجنا جدے نام نے کلیجا دیتا چیر سجنا ہن مڑ مڑ نہ بھیجو مینوں غیراں دے وچ دل لگدا ہے محمد دے پیراں دے وچ صلی اللہ علیہ وآلہ وسلم اور آؤ اہل حدیث دا عقیدہ نوٹ کرو دیکھو اہل حدیث اپنے علماء شہداء نال پیار دے باوجود جیڑی غلط گل ہے انہوں نہیں ماندے مولانا بشیر خاکی صاحب نے حوالہ دیتا ہے علامہ شہید دا رحمت اللہ علیہ دا کہ علامہ صاحب نے فرمایا مرزے دے بارے کہ مرزے دا موجزہ نہیں بلکہ اس دی بیوی دا موجزہ ہے یہ لفظ بھی نہیں کہنا چاہیے حضرت علامہ شہید دے منہوں اگر یہ الفاظ نکل گئے کہ میرے دوستو موجزہ چونکہ نبیاں دے نال اس دا تعلق ہے وہ لفظ پھبدا تے نبیاں دی ذات دے بارے کسے اور دے بارے نہ شغل کیا جا سکتا ہے نہ غصے وچ کیا جا سکتا ہے اگر علامہ شہید رحمت اللہ علیہ دی زبان وچوں بھول کے جلد بازی نال نکل گیا ہے کائنات دا رب انہاں نوں معاف کرے اس واسطے اسی علامہ شہید دی جیڑی بات آؤٹ آف اسلام ہوئے اسی نہیں مندے اسی اسے بات دے پابنداں جیڑی رب دے سچے قرآن نال ملدی ہے محمد دی سچی زبان نال ملدی ہے آنکھوں سارے مل کے صلی اللہ علیہ وآلہ وسلم اس واسطے عزیزو اپنے علماء دیاں تقریراں سنو اور انہاں لئی دعا کرو آخر تے میں ایک انتظامیہ نو بات کہاں گا اور علماء کرام نو بھی کہاں گا علماء کرام اپنی زباناں مہذب استعمال کرو محبت اور پیار دا مظاہرہ کرو لوگاں نو دین سناؤ لوگاں نو دین دی طرف بلاؤ خیر خائی کرو ہمدردی کرو اور جدو علماء دین بیان کرن انتظامیہ حکومت کے اپیل ہے کہ تسی علماء تے پابندیاں لگانیاں چھڑ دیو اور علماء دے خلاف غلط قدم اٹھانا چھڑ دیو علماء دے خلاف غلط انداز اختیار کرنا چھڑ دیو وگرنہ اسی جدو مرنے آنا جدو ساڈا مالک سانو موت دیندا ہے اپنے کول بلاندا ہے کوئی جمعہ پڑھا کے فوت ہوندا ہے کوئی فجر دی نماز پڑھا کے کوئی زور دی جماعت کرا کے کوئی عصر دی جماعت کرا کے کوئی مغرب دی جماعت کرا کے کوئی عشاء دی جماعت کرا کے اور کوئی تقریر کر کے اور کوئی تہجد پڑھ کے اور کوئی قرآن سنا کے فوت ہوندا ہے تواڈے کول جدو اقتدار کھس جاندا ہے جدو تواڈے کول اقتدار کھس جاندا ہے
کوئی فیکٹری بنا لیندا ہے، کوئی کارخانہ بنا لیندا ہے۔ علماء دے رستے چ رکاوٹ کھڑی نہ کریا کرو۔ انہاں نوں رب جدوں موت دیندا ہے، انہاں دا آخری ٹائم بھی اللہ قرآن پڑھدیاں لے آندا ہے، حدیث پڑھدیاں لے آندا ہے۔ انہاں نوں جدوں موت اللہ دیندا ہے، انہاں دی زبان تے عرش والے دا نام ہوندا ہے اور مدینے والے دا نام ہوندا ہے۔ مت حکومت دے اتے، مت اقتدار دے اتے فخر کرو۔ کل دی گل ہے، علامہ زرداری صاحب رحمت اللہ علیہ کتنے نے؟ علامہ زرداری صاحب رحمت اللہ علیہ چیرے لگ گئے۔ اسی طرح فخر نہ کریا کرو، اسی تواڈے حق وچ دعاواں کران گے اگر تسی قرآن و سنت دے نال وفاواں کرو گے، اگر تسی دین اور دین والیاں نال پیار کرو گے، اسی تواڈے نال محبت دا اظہار کران گے۔ انشاءاللہ قرآن و سنت دا بول بالا ہو کے رہے گا، ختم نبوت دا بول بالا ہو کے رہے گا، ختم نبوت دا بول بالا۔ ہاتھ اٹھا کے کہو ختم نبوت کا بول بالا ہو کے رہے گا، ختم نبوت کا بول بالا ہو کے رہے گا۔ وآخر دعوانا ان الحمدللہ۔